بسم اللہ الرحمن الرحیم۔ میرے دوستاں، بزرگاں، بھراواں، میرے طرفوں سب نوں السلام علیکم۔ تے ہن انشاءاللہ آ گیا فروٹ منڈی، کیونکہ فروٹ منڈی آ کے ایہدے وی پتہ کرنا ہوندا اے سارے پھلاں دا کہ کی ریٹ شیٹ اج کل چل رہیا۔ تہانوں پتہ اے کہ اج بدھ ہیگا اور 7 تاریخ اے۔ تے دوسری گل اے، ماشاءاللہ سانوں پاک فوج نوں ماشاءاللہ ساڈا سلوٹ اے۔ اللہ تعالیٰ اوہناں نوں تندرستی دے۔ سارے دوست بھرا سارے اٹھیے اور ساڈی پاک فوج واسطے جیہڑا نا کم سے کم دعا تاں کرنی چاہیدی۔ تے دعا کرو، اللہ دی ذات اگے کہ ساڈی پاک فوج زندہ باد اور زندہ باد، حقیقت اے۔ دوسری گل اے کہ مہربانی کرے جے، اگر تہانوں ویڈیو پسند آ جاوے تاں لائک سبسکرائب کر دتا کرو، شیئر وی کر دتی کرو۔ تے کوشش کریدا اے کہ روزانہ دی بنیاد تے جیہڑا نا تہاڈے کول جیہڑا نا ساڈے ریٹ چلے جاون۔ روزانہ دی بنیاد تے جاون گے تے تہانوں پتہ لگے گا کہ اج منڈی دا کی حالات اے۔ اور اج بدھ ہیگا، ایہہ یاد رکھنا کہ اج بدھ اے تے بدھ والے دیہاڑے جیہڑا نا انشاءاللہ کوشش کراں۔ بھا جی سدھا 2000، ٹھیک اے نا؟ 400 پے گئی۔ 400 توں پے گئی، خرچے علیحدہ۔ 400 توں پے گئی، خرچے علیحدہ۔ ماشاءاللہ جی، آڑو، آڑو تہانوں پتہ کہ آڑو، او میری جان، کنے کنے دی پیٹی لائی آڑو؟ توں لنگاڑ دس، لنگاڑ بڑی پیاری پئی اے۔ سبحان اللہ۔ کنے دی لنگاڑ؟ لنگاڑ تیری 1200 دی۔ 1200 دی؟ ہاں۔ واقعی؟ ہاں۔ سستی ہو گئی لنگاڑ؟ ہاں۔ ڈبی والی، ڈبی والی۔ پیور والی، پیور والی۔ ہاں جی، پشاور والی جیہڑی آندی نا، ایہہ اوہ ہیگی اے۔ ماشاءاللہ۔ بابا جی، کی حال اے؟ بڑا بابا، ایہہ چٹے دی دھڑی کنے کنے دی؟ 1000 روپے دی۔ لو جی، جیہڑا چٹا اے نا، اوہ 1000 روپے۔ ٹھیک اے نا، 1000 روپے دی دھڑی اے۔ اجے دو چار آئٹماں ای امب دی آئیاں نیں، اجے زیادہ امب نہیں آیا کہ جیہڑے نا۔ دو تہواں، تن تہواں بابو جی؟ کنے دا تن تہواں؟ 700 روپے دا۔ تے امب کنے دا اے؟ 1500 دا۔ کیہڑا مارکا اے؟ سارنی اے؟ سارنی؟ سارنی اے، کیونکہ سارنی پہلے آندا اے۔ سندھڑی ہو گیا، سارنی ہو گیا، دیسی ہو گیا، ایہہ ای آندا۔ نہیں، اجے لٹور کتھے آنا اے؟ اجے سردار بعد تے آئے گا تھوڑا۔ ہاں، دیکھو جی، ایہہ فی الحال جیہڑا نا اسی جیہڑیاں چیزاں دے اسی ریٹ پچھ رہے ہاں، کوشش کریدی کہ یار اوہ ریٹ سانوں دتا جاوے کہ جیہدے تے لوکی یقین وی کرن بھئی ہاں بھئی واقعی ایہہ ریٹ ہویا۔ اوہناں دے اگے وی ریکویسٹ کریدی کہ یار سانوں اوہ ریٹ دیو کہ جنہاں لوکاں نوں یقین ہووے کہ واقعی ایہہ ریٹ۔ ماشاءاللہ 66 نمبر تے آئے ہاں، 66 نمبر تے ویکھنا اڈا جیہڑا اے نا، اوتھے امب اے، ٹھیک اے، لیکن اجے آیا اوہی اے، سندھڑی آیا اے، سرولی آیا اے، سارنی آیا اے، ایہو تن چار جیہڑیاں نا آئٹماں فی الحال اس ٹائم آئیاں نیں، ٹھیک اے نا؟ تے ریٹ ایہناں دا جیہڑا اسی جیہڑا پچھے پچھیا اوہ تاں 1500۔ حاجی صاحب، کنے دی پیٹی؟ 1800 دی؟ اچھا، اسی لینی تے 5000 دی اے، ویسے 1800 دی۔ مہربانی تہاڈے پیار دا۔ ہاں جی، دیکھو جی، 1800 روپیہ منگ رہے سی۔ ایہدا وزن اس ٹائم اے 12 کلو، 13 کلو، 12 کلو، ہیں؟ 13 کلو جیہڑا نا ایہدا وزن اے، ٹھیک اے نا؟ دیکھو جی، ایہہ اے امب دا مصالحہ، جیہڑا امب نوں مصالحہ لاندے نیں نا، کئی لوک پچھوں لا کے وی بھیجدے نیں، لیکن ایہدا طریقہ کار تسی سمجھ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ اچھا سر جی، ایہہ مصالحہ کس طریقے دا، کی طریقہ کار اصل لان دا ہوندا؟ اک پیکٹ چ ہوندی نیں 100 پڑی۔ 100 پڑی ہوندی؟ ہاں جی، ایہہ پانی چ بھیوں کے نا تے ایہنوں ذرا 2 منٹ ہلا کے تے فیر ایہنوں پانی نچوڑ کے تے فیر ایہنوں پیٹی کھول کے تے دو پڑیاں لائی دیاں، دو۔ ٹھیک ہو گیا۔ اک پیٹی چ دو پڑیاں لائی دیاں۔ ٹھیک ہو گیا۔ تے اوہنوں فیر ردی ردی کر کے، پیک کر کے رکھ دئی دا۔ ایہہ 4 دناں بعد تیار ہو جاندا۔ امب 4 دناں چ نئیں، 3 دناں بعد ہوندا جی۔ نہیں، اجے سردی اے نا۔ نہیں، نہیں، اینا ای اے، 5-4 دن، 5-4۔ 4 دن بعد تیار ہو۔ سر، جنوں پچھوں لگا ہویا مصالحہ، اوہ تاں چل 3 دن چ ہو جاندا اے۔ پچھوں تے اوہدے دا پتہ کراں گے کہ کنے کنے دی دھڑی اس ٹائم۔ لالا، کی ریٹ دھڑی دی تیری؟ ایہہ تاں بڑی تھلے آ گئی۔ 1200۔ 1200، 1000۔ یعنی کہ جیہو جیہا مال ہووے، اوہو جیہا۔ جیہڑا گلا ہے نا، گلا وی ہوندا۔ جیہڑا سکا ہوئے گا، اوہ مہنگا ہے، 1300۔ جیہڑا نا آ گیا، تھلے آ گیا۔ یعنی کہ 1000، 1200 دی دھڑی 5 کلو، ٹھیک ہے نا؟ کیونکہ جیہو جیہا مال ہوندا، ریٹ ایہو جیہا ہوندا، ٹھیک ہے نا؟ جس طریقے تے زیادہ کالا ہووے گا نا، زیادہ کالا ہے تے اوہ دا فیر ریٹ بڑا پیارا ہوندا۔ جی سر، کم ہووے، زیادہ تیار نہیں ہویا، کیونکہ تیار اجے انشاءاللہ تھوڑا دیر بعد جدوں ہوئے گا نا، تے فیر انشاءاللہ ایندا مزہ آئے گا۔ صرف 2-4 دناں بعد جیہڑا نا امب دا ریٹ، فیر ریٹ اصل پتہ لگنا، ایندا کھان دا مزہ آونا کھان دا، جدوں ساریاں آئٹماں ٹوٹل چلیاں نا۔ لالا، کنے کنے دی پیٹی؟ 2300 روپے دا۔ ایہہ میرے خیال نال پیٹی وڈی ہے، 13-14 کلو وزن ہے، ٹھیک ہے نا؟ بعض اوقات چھوٹی پیٹی ہوندی، بعض اوقات وڈی پیٹی ہوندی۔ تے جیہڑا وڈی پیٹی ہوندی نا، اوہ دوروں معلوم ہو جاندی کہ ایہہ پیٹی وڈی ہے۔ نالے اوہناں تھلے تک پٹی ہوئی، دیکھو، تھلے تک پتہ لگے۔ ماشاءاللہ جی، اسی ریٹ we پچھدے رہنے آں کہ کنے کنے دا ایس ٹائم جیہڑا نا وکدا۔ لالا، کنے کنے دا ایس ٹائم آڑو، جیہڑا چنگا آڑو، اوندا ریٹ کی جا رہیا؟ چنگا آڑو 1070 دا۔ تے جیہڑا عام روٹین دے مطابق؟ 750 دا۔ 750 دا۔ سن لیا کہ جیہڑا چنگا آڑو 1050 روپے دا، جیہڑا روٹین دے مطابق عام آڑو ہے، اوندا ریٹ جیہڑا ہے نا 750، 720، بس اسے طریقے جیہڑا نا مثال ہے چلدا۔ انشاءاللہ تہانوں اسی دکھا رہے ہاں، ہاں، کہ بولی وی دکھا رہے ہاں۔ کوشش کرنے آں کہ بولی کتھے لگی ہوئی نا، بولی وی تہانوں دکھانے، ٹھیک ہے نا؟ ایہہ بولی نے، ایہہ بولی سنو۔ 430 دی چار ڈبے، 430 دی، 430۔ 400-400 ادھر، 400-400، 400-400، 400-400، 400-400۔ 410-10، 410-10، نواں 410-10۔ لو جی، فی الحال آخر اسی بولی ویکھ لئی کہ کتھے بولی لگدی نا، کوشش کر کے تہانوں بولی وی دکھائی۔ ہور سب ٹھیک ہو؟ خوش ہو؟ ماشاءاللہ، اسی کہیا جی کہ اج جیہڑا بدھ ہیگا تے بدھ تہانوں ایہہ وی انفارمیشن دئیے کہ اج the rate کی چلدا پیا، کی ریٹ چل رہیا؟ جی، آئی ریٹ 1200، 1100، 1200، 1100۔ ادھر کرو جی، آدم جین مندر، جین مندر دا بادشاہ، بادشاہ 250 روپیہ کلو۔ بھائی ہوری اوتھے جین مندر وٹے پاؤندے نیں۔ اج رات نوں ایہناں نے کل وٹا پوایا 250 روپے کلو دا۔ جین مندر دے کی؟ لاہور جین مندر۔ جین مندر چوک، نارووال 300۔ ایہہ بھائی نارووال، نارنگ منڈی۔ نارنگ منڈی۔ 300 روپیہ۔ ایہناں the rate 300 روپیہ۔ دیکھو جی، سپیشل اوہ اپنی جگہ دس رہے کہ جتھوں ویچ رہے نا، بھئی اسی ایہہ ریٹ ویچ رہے ہاں۔ کوئی شوقین ہووے تے آ کے ساڈے کول لے سکدا ہے۔ اک بھائی جین مندر ہے، اک نارووال۔ نارووال کیہڑی جگہ ہے؟ اوہ کیہڑی جگہ، کیہڑی ہے؟ نارنگ منڈی، نارووال بائی پاس۔ اچھا، اچھا، بائی پاس، ٹھیک ہو گیا۔ نال پورا پورا حوالہ دتا کرو نا، اگلے نوں پتہ ہووے۔ انشاءاللہ تہانوں روزانہ دی بنیاد تے جیہڑا نا امب دی انفارمیشن دیاں گے اسی، ٹھیک ہے نا؟ روزانہ دی بنیاد تے امب دی انفارمیشن دیاں گے۔ جس جس طریقے آئٹماں آندیاں گئیاں، انشاءاللہ تہانوں اسی ایہہ وی دسدے جاواں گے کہ اج آہ آئٹم آئی، اج آہ آئٹم آئی۔ اجے تاں فیر دو، تن، چار بس صرف آئٹماں آئیاں۔ جدوں زیادہ آئٹماں آن گیاں تے انشاءاللہ فیر تہانوں زیادہ آئٹماں وی دساں گے کہ اوہناں آئٹم آئی۔ ایہہ سندھڑی وی ہے، ایہہ نال سہارنی، سرولی جیہڑا نے، ایہہ یعنی کہ تن چار آئٹماں صرف اجے آئیاں۔ الماس، ایہہ الماس پیا۔ سندھڑی ہن ماشاءاللہ تیار۔ لالا، سندھڑی دی پیٹی کنے دی؟ 5000۔ 5000 دی۔ لالا، وزن کنا ہوئے گا؟ وزن ہوئے گا 13-14۔ 13-14 کلو وزن ہے جی، 5000 دسدے پئے سندھڑی۔ تے ایہہ سرولی وی سہارنی۔ ایہہ کنے کنے دے لالا؟ لیکن ایہناں the rate اوہی 1600، 1700، 1800، 1700، 1800 ریٹ چل رہیا ہے۔ کی دکان تے آیا جی؟ 109 نمبر۔ 100؟ 109 نمبر۔ 109 نمبر ہے۔ کی کی مال آیا سر؟ یہ ایم ایس دل کی فروٹ کمپنی۔ جی۔ ہاں جی، لوکاٹ ہے، آڑو ہے، اس کے بعد تو بخارا آئے گا، اس کے بعد لیچی آئے گا، پھر گوشہ ہی گوشہ آئے گا۔ کوشا نہیں ہے، بٹر کوشا۔ اس ٹائم؟ اس ٹائم لوکاٹ آ رہے ہیں، آڑو آ رہے ہیں۔ ٹھیک ہو گیا۔ یعنی گرین آڑو ہے، پروڈا کنگ آڑو ہے، لوکاٹ قلمی ہے، وہ آ رہے ہیں۔ سر جی، دکان ماشاءاللہ مارکیٹ بہت اچھا ہے لوکاٹ کا، آڑو کا بھی مارکیٹ بہت اچھا ہے۔ سر جی، بولی کی ٹائم شروع ہوندی؟ بولی 8 بجے شروع ہو جاتی ہے، 10، 11 بجے کام ختم ہو جاتا ہے۔ ٹھیک ہو گیا۔ ہور سر جی ٹھیک؟ فی الحال تاں جیہڑے ناں تھوڑے تھوڑے دکاناں تے نکلا ہویا امب، کسے تے 12 پیٹیاں، کسے تے 13 پیٹیاں، کسے تے 14 پیٹیاں، ایسے طریقے تھوڑا تھوڑا جنا جنا تیار ہوندا ہویا ناں، اس طریقے انشاءاللہ کڈھدے آندے۔ ریٹ the وی اسی تہاڈے نال نالو نال پتہ کردے جاندے ہوندے آں۔ 36 نمبر۔ 36 نمبر دکان۔ ایہہ سارے جیہڑا انار ہے، کنے دی پیٹی ہے؟ ایہہ وک رہیا جی ایس ویلے 9000۔ 9000 روپے دا۔ ایہہ امب وی سارا تہاڈا نکلا ہویا سر؟ 36 نمبر سر؟ جی۔ 36 نمبر دکان ہے جی، حاجی صاحب خود آپ بیٹھے ہوئے نیں، اوہ ویچ رہے، ٹھیک ہے ناں؟ تے مہربانی کرو، تسی آیا کرو دکان دا، اسی تہانوں نمبر دے دیندے آں، سپیشل کہی دا کہ دکان ہے، اینے نمبر ہے۔ تے آیا کرو، ذرا رونق ودھائی کرو آ کے منڈی دی۔ ایہہ کنے نمبر ہے؟ 33 نمبر ہے۔ سر جی، اوہ تے 36 نمبر دکان، ایہہ کنے نمبر دکان؟ 35 نمبر۔ 35 نمبر تے ماشاءاللہ زیادہ مال ہیگا، ٹھیک ہے ناں؟ بھائی دوستاں نوں اسی کہنے آں کہ اگر تسی ریٹ پچھنا تے اسی کم توں کم اوہناں کول نمبر وی تہانوں دے سکنے آں کہ تسی چیز the rate گھر بیٹھے پچھدے نیں ناں، تے تہانوں آونا ایتھے بڑی مشکل ہو جاندا، ایتھے آ کے تہانوں ریٹ کرنا پیندا۔ تے تسی بھائی دکان the number وی لے لو، دوسرا نمبر وی تہانوں لے دینے آں۔ باقی آیا ضرور کرو، منڈی چ ضرور آیا کرو۔ آخر ایہہ جیہڑے سودے آندے نیں، ساڈے واسطے ہی آندے نیں، اسی خریدنے نیں، اسی ویچنے آں۔ تے کوشش کیتی کرو، آیا کرو۔ حاجی صاحب، ایہہ کنے کنے دی پیٹی ہے جیہڑی سندھڑی دی؟ سندھڑی دی پیٹی 3500 دی ہے، سرولی دی 2500 دی ہے۔ سرولی 2500 دا ہے۔ Scout quality. Scout quality. لیکن اوہناں نے کوالٹی وی دسی، جنہاں نوں اس چیز دا پتہ ہوندا ناں۔ اس ٹائم کی ریٹ کی چل رہیا؟ ایہدا ریٹ سر 2200 روپے چل رہیا ہے، 3000 وی چل رہیا میری جان۔ ویکھو جی، نواں پھل ہے، نویں پھل the rate وی فیر اوہی ہوندا، ٹھیک ہے؟ 3000۔ 14 کلو امب نیں۔ 14 تاں نہیں ہونا سر۔ 12 کلو۔ 14 کلو۔ زبان۔ پسانا تے 14 دسنا پیندا۔ کنے کو دا کلو پے جاندا تہاڈی زبان تے جو تسی؟ بھائی جان، 180 روپے کلو۔ نہیں، نہیں، 180 کنے پیندا؟ ایہہ بھائی، 2200 دا 14 کلو جی، لا لو حساب۔ ارے منہ تے سچ لکھیا کہ جھوٹ، تسی پہلے ایہہ بتاؤ۔ بابا جان، ایہہ تاں آیا۔ جھوٹ دا نمایاں۔ بسم اللہ کر، توں لے جا پہلے، تیرے یار توں آ کے میری پیسے کل دے دئیں۔ اور پیسے اسی اس ٹائم جیہڑا ناں ایہناں مختلف ریٹ جتھے پیسے تاں آیا سی ویچ کے۔ اوہ تاں کہندے 2200، 18۔ سر، جینوئن ریٹ دسو سر جی، جینوئن۔ فائنل، فائنل دو نوٹ۔ 2000 دا؟ 2000۔ ٹھیک ہے جی۔ 200 ویچ کے 2800 وٹیا جاندا بھا جی۔ 2600 what لو تسی، کلو گھٹ گن لو۔ ٹھیک آ، 13 کلو کر۔ 600 پیٹی چھڈ دی ہے۔ 2000 روپیہ سر، اس ٹائم جیہڑا ناں ریٹ دس رہے نیں، مطلب 2000 روپیہ ریٹ۔ السلام علیکم۔ کی حال جی؟ ٹھیک جی؟ اللہ دا شکر کرم۔ راتی حملے شروع ہوئے نیں۔ جی، ہوئے نیں۔ تے اسی وی کر دتے نیں اوہناں دے اندر، توں نہ دتے۔ انشاءاللہ۔ ٹھیک ہو گیا۔ ہونا کیوں نہیں؟ تے ساڈی پاک فوج زندہ باد۔ زندہ باد۔ ایہہ بارڈر تے رہندے نیں، بارڈر تے رہندے، بالکل جی، بالکل۔ ساڈی عوام نوں وی تیار ہونا چاہیدا۔ عوام نال تیار ہے۔ نال نال رہنا چاہیدا، ساڈے پاک فوج دے نال نال رہنا چاہیدا۔ چلو ماشاءاللہ، اینا جذبہ ہے کہ منڈی بھری ہوئی ہے۔ منڈی بھری، کوئی ڈر خوف نہیں۔ کسے نوں ڈر خوف نہیں۔ ہاں جی۔ اللہ دی اوہ میزائل کول چلاندے نیں، اسی آپ چل جانا اوہناں دے نال۔ انشاءاللہ، اللہ دے حکم نال۔ تے انشاءاللہ فتح مسلماناں دی ہوئے گی۔ ویکھو، ویکھو کس طریقے تیاری کیتی جاندی، کس طریقے دی محنت کیتی جاندی، کس طریقے بہہ کے لاندے نیں، کس طریقے ایندا طریقہ کار تسی ویکھو ذرا۔ کس طریقے محنت کیتی جاندی، فیر ایہناں نوں مقدر نال جا رزق روٹی لبھدا ہے۔ پہلے تیاری دا تسی ویکھ لو، اوہناں نے پرالی لاونی، اوہنوں بڑے بہترین طریقے نال، بڑے حساب کتاب نال اوہنوں جیہڑا نا لاونا۔ محنت بڑی ہے۔ محنت ظاہر ہے، محنت کرو گے تے روٹی کھاؤ گے، ایویں تاں نہیں نا۔ محنت، محنت، محنت۔ ایہہ ویکھو سٹیکر کیسے طریقے نال۔ مال تھلے آ رہے۔ ماشاءاللہ ویکھو، اج مال وی بڑا، اج بہت مال ہے۔ ایہہ ایتھے بولی شروع ہو رہی، ٹھیک ہے نا؟ کئی فیر بنا دیندے نیں، کئی کہندے نیں کہ نہیں یار، کئی پیر رکھن نوں نہیں جگہ، فروٹ منڈی وچ خاص کر پیر رکھن نوں نہیں جگہ، اینی عوام ہے۔ ٹھیک ہے نا؟ فروٹ منڈی ہے، اتھے پیر رکھن نوں نہیں جگہ کہ پیر رکھی جاوے۔